اللہ انہوں میری خدمت لی پیدا کی تئی اے میرا خادم ہے میں دا مخدوم ہاں ایک پر کھولے تے پوری کائنات پردے سائے تھلے آ جاندی ہے اے دے مقابلے چو منوں کی دیتا ہے اللہ فرما سونے ہاں او خادم ہے تو مخدوم کائنات ہے او تے پر کھولے تے پوری کائنات دے پردے سائے تھلے آندی ہے نا فرمایا سونے محشر دے میدان وچ جدو کوئی سایہ نہیں نہ ہونا تو اپنی زلف دا ایک وال کھول دے میں سارے گناہگار تیری زلف دے سائے تھلے کر کے معاف کر دے میں تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ چھ رب تعالیٰ نے ارشاد فرمایا قل من کان عدوا لجبریل فرمایا محبوب فرما دیو کہ جڑا جبریل دا دشمن ہے ارشاد فرمایا قل من کان عدوا لجبریل فإنہو نزلہو علی قلبک فرمایا او یاد رکھے کہ اساں اس جبریل دے ذریعے توہاڈے قلب اطہر دے اتے قرآن نازل کیتا ہے اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے ایک ہستی دا نام ذکر فرمایا جے دا نام ہے جبریل آج میرا خیال ہے کہ حضرت جبریل امین علیہ السلام دا ذکر خیر کیتا جائے اور میرا خیال ہے کہ اسی ایک اس مخلوق دا ذکر شروع کریے کہ جس مخلوق دا قرآن چا بے شمار مرتبہ ذکر ہے اللہ رب العزت نے مخلوقات 18,000 طرح دیا بنائیاں انہاں بچ اللہ رب العزت نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم آدم نو یعنی آدمیت بشریت انسانیت نو اللہ کریم نے ساری مخلوقات دا سردار بنایا اشرف المخلوقات بنایا انسان تو علاوہ اللہ نے زمین ہوتے کئی مخلوقات انہاں چجڑی سب تو معروف ہے انسانہ دے بعد او جنات نے انسان اللہ نے مٹی نال بنایا جنات نو اگ نال بنایا اور تیسری مخلوق جڑی اہم ہے او دا نام فرشتے انہاں نو اللہ نے اپنے نور نال بنایا تو انسان تے جنات دا تذکرہ تسی سندے رہندے ہو اج دل کہ اسی اس نورانی مخلوق یعنی فرشتیاں دا ذکر کریے اور میرا خیال ہے کہ اگلے ہوں جمعہ المبارک سارے اسے ہی موضوع تے بیان کیتے جاون انہاں جمعہ المبارک اور خطبات دے جو اج پہلا جمعہ المبارک حضرت جبریل امین علیہ السلام قرآن مجید کے اندر اللہ رب العزت نے تقریباً 19 یا 20 مرتبہ جبریل امین علیہ السلام دا ذکر فرمایا ہے تو جس ہستی دا اللہ نے قرآن کے تقریباً 20 مرتبہ ذکر فرمایا وہ ہستی کتنی اہم ہے حضرت جبریل امین علیہ السلام جبریل دا مطلب بعض علماء نے فرمایا کہ یہ دا نام ہے عبداللہ اللہ دا بندہ جبریل امین علیہ السلام نوری مخلوقات جو یعنی فرشتیاں جو سب دے سردار نے سید الملائکہ نے اللہ رب العزت نے حضرت جبریل امین علیہ السلام نو ساری مخلوقات یعنی فرشتیاں دے وچوں سب تو پہلے پیدا فرمایا اور کتابہ دے اندر آندہ ہے کہ حضرت جبریل امین علیہ السلام چونکہ 1,24,000 نبیاں دا صحابی ہے ہر صحابی کسی ایک یا دو نبیاں دی زیارت کر سکیا مگر جبریل امین علیہ السلام واحد ہستی ہے کہ جنہیں 1,24,000 کم و بیش انبیاء دی زیارت کی تھی آسمانی ساری کتابہ دا عالم بھی ہے اور حافظ بھی ہے بیت المعمور دا خطیب ہے فرشتیاں دا امام ہے جبریل امین علیہ السلام نو اللہ کریم نے قرآن مجید اندر 3 مرتبہ
جبریل لفظ اللہ نے دا تعارف کروایا. اس تو علاوہ اللہ نے قرآن مجید اندر جبریل تو علاوہ دا دوسرا نام زیادہ روح فرمایا. نازل بہ الروح الامین، یعنی جبریل دا دوسرا معروف نام روح الامین. جس طرح کہ سورۃ القدر دے اندر ارشاد فرمایا تنزل الملائکۃ والروح. اس روح تو مراد بھی حضرت جبریل امین علیہ السلام نے، اور ارشاد فرمایا تعرج الملائکۃ والروح. اس روح تو مراد بھی حضرت جبریل امین علیہ السلام دی ذات پاک ہے. تو گرامی قدر حضرات، مجموعی طور تے اگر سارا اکٹھا کیتا جائے تو جبریل امین ایک بہت عظیم ہستی نے جنہاں نو رسول کریم علیہ السلام دی خدمت دا موقع ملیا. حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار دے اندر حضرت سیدی عبدالعزیز دباغ رحمت اللہ علیہ دا ایک قول نقل فرمایا. آپ ارشاد فرماندنی انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم. آپ ارشاد فرماندنی کہ اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت واسطے کیتا ہے. اور رب جن وما خلقت الجن والانس الا لیعبدون، جس رب نے انسان تے جنات نو اپنی عبادت لی پیدا کیتا، اس رب نے جبریل نو کملی والے دی خدمت لی پیدا کیتا ہے. وہ کتنی خوش بخت ذات تے ہستی ہے کہ جدی پیدائش دا مقصد ہی حضور علیہ السلام دی خدمت ہے. دیکھی نہیں اگر کسی نے شان مصطفیٰ دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ. انشاءاللہ العزیز اگلے جمعۃ المبارک دے خطبات دے اندر تسی یہ دیتے مفصل گفتگو سماعت فرماؤ گے. آج میں تو انہوں صرف حضرت جبریل امین علیہ السلام دا تعارف کروانا ہے کہ جبریل ہے کون ہے. انشاءاللہ باقی اس ہستی دے متعلق میں مفصل گفتگو آئندہ جمعۃ المبارک اچھ کراں گا. حضرت جبریل امین علیہ السلام نو اللہ رب العزت نے اپنے نور نال پیدا فرمایا. جبریل امین علیہ السلام نے جدوں اپنے وجود دیکھا نا کہ اللہ نے مینوں ایسا بنایا. جبریل امین علیہ السلام دا وجود اتنا بڑا ہے کہ یہ جڑے پران دے نال صرف پرواز کر دے نے او پر 600 نے. اور جبریل امین فرما دے کہ میں ایک پر کھول دے وہاں تے پوری کائنات میرے پر دے سائے تھلے آ جاندی ہے. 600 پر نے. اور حضرت جبریل امین علیہ السلام نو اللہ رب العزت نے اتنی طاقت عطا فرمائی کہ قوم عاد انہوں اللہ نے عذاب دینا سی. تو خالق کائنات نے جبریل نو فرمایا کہ انہاں دے 4 شہران اٹھا کے آسمان تے لے آ. جبریل فرماتے ہیں کہ میں اپنے جسم دے سب تو چھوٹے پردے سب تو چھوٹے ایک بال دے نال بنی اسرائیل تے قوم عاد دے 4 شہران اٹھا کے آسمان تے لے گیا. حتیٰ کہ انہاں شہران دے کتیاں دے بھونکن دی تے مرغیاں دے اذان دی آواز آسمان والے سنی. یعنی کہ جبریل اس بلندی تے انہاں شہران لے گئے کہ دے نال ایک وال دے نال اللہ نے فرمایا کہ انہاں نو زمین تے پٹخ دے. جبریل نے آسمان تو جا کے انہاں شہران نو زمین تے پٹخیا تے زیر و زبر کر دیتا. اتنی طاقت اللہ نے جبریل دے وجود چ رکھی کہ جتنی اکھ انسان جھپک دے نا جتنی دیر دے اندر اتنی دیر دے اندر جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت سرا تک یا تے 70 چکر لگا لیندا یا 7 چکر لگا لیندا. ایتھے سبحان اللہ کہنی اے جبریل دی طاقت ہے. جتنی دیر چ انسان اکھ جھپک دے زمین تو لے کے سورج تک تقریباً 9 کروڑ اور 30 لاکھ میل دا سفر ہے. بعض نے لکھیا کہ زمین تو لے کے سورج تک 9 کروڑ 30 لاکھ میل
سفر ہے۔ سورج دی جڑی پہلی کرن زمین تے آندی ہے وہ تقریباً 8 منٹ زمین تے اتر دی ہے، یعنی روشنی دی رفتار دنیا چ سب تو زیادہ ہے۔ وہ بھی اتنی رفتار ہے کہ 9 کروڑ 30 لاکھ میل دا سفر 8 منٹ کر دیے، مگر انسان جتنی دیر چ اکھ جھپک دے جبریل انی دیر چ سدرہ تو لے کے 7ویں زمین دی تہ تک 70 چکر لگا لیندا ہے۔ اتھو جبریل دی طاقت دا اندازہ کرو۔ اللہ نے جبریل امین علیہ السلام دا وجود اتنا بڑا بنایا ہے کہ نبی کریم علیہ السلام نے جدو حضرت جبریل نو اصلی شکل چ دیکھیا تو رسول عربی صلی اللہ علیہ وسلم فرماتے نے میں دیکھیا کہ جبریل دا اتنا بڑا وجود ہے کہ زمین تے آسمان دی جتنی فضا درمیان دی ہے نا یہ ساری جبریل دے وجود نہ ڈھک گئی، اتنا بڑا وجود۔ اور میں کتابہ دے اندر پڑھیا کہ جبریل دے ایک کندھے تو لے کے دوسرے کندھے تک 500 سال دا سفر ہے، اتنا آپ دا چوڑا کندھا ہے کہ ایک کندھے تو لے کے دوسرے کندھے تک 500 سال دا سفر ہے۔ حضرت جبریل امین علیہ السلام نو اللہ نے وجود ایسا عطا فرمائے، رفتار ایسی، طاقت ایسی عطا کیتی ہے۔ انشاءاللہ کہ جا کے دساں گے کہ اللہ کریم نے جبریل امین علیہ السلام نو کیسیاں خصوصیات عطا فرمائیاں۔ پڑھا قرآن اس جبریل دی عظمت دے اندر، آکھو گے سبحان اللہ۔ اج دا خطبہ جمعۃ المبارک دیگر جمعہ دے خطبات اور موضوعات تو ذرا مختلف ہے۔ یہ میں خاص طور تے اپنے نوجوان جڑا طبقہ ہے انہاں دی دلچسپی واسطے موضوع شروع کیتا ہے تاکہ یہ جڑا بہت کم موضوع بیان کیتا جاندہ ہے یہ دے متعلق قرآن مجید، احادیث اور کتابہ دے اندر کیسے کیسے ساڑھے عقائد لکھے نے اور انہاں تو سانو کی اسباق مل دینے، انشاءاللہ میں نال عرض کرانگا گا۔ ان پڑھئے قرآن سبحان اللہ فرماؤ تو میرا خیال ہے دو زور نہ لوچا سبحان اللہ کہنا چاہیے۔ ایک کوشش ہور کرو بلا، اجنے جنے ہاتھ نہیں نہ چکیا گوڑے چھڑ کے نال دا بیلیو دا ہاتھ پکڑو جب اچھا کر کے تے اچھا جو سبحان اللہ فرماؤ۔ اللہ نے ارشاد فرمایا من کان عدوا للہ وملائکتہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدوا للکافرین۔ دوسرے مقام پہ اللہ نے ارشاد فرمایا کل من کان عدوا لجبریل فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ۔ تیسرے مقام پہ اللہ نے فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ هُوَ جِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ۔ تین آیات نے جنہ چلہ نے جبریل دا نام لے کے دا تعارف کروایا۔ ایک دن مدینہ دے یہودی آئے میرے نبی کل تے کہنے لگے تو ہاڑے کل کیڑا فرشتہ وہی لے کے آؤں دے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کوئی فرشتہ آؤں دا جڑا سارے نبیوں کل وہی لے کے آیا، او دا نام جبریل ہے۔ یہودی کہنے لگے کہ جڑا جبریل آؤں دا نا تو ہاڑے کل اے تے ساڑا بڑا دشمن ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا قوم بنی اسرائیل دے اتے جتنے عذاب نازل ہوئے نے وہ سارے جبریل ہی لکھے آیا، انہیں ساڑیاں کئی نسلیں تباہ کر دیتی ہیں، ساڑے شہر برباد کر دیتے۔ جبریل امین علیہ السلام نے ایسے ایسے کارنامے انجام دیتے کہ قوم عاد انہاں دے 4 شہر اٹھا کے لے گئے زمین تے پٹک کے برباد کر دیتے۔ جبریل امین علیہ السلام نے حکم ہویا کہ فلاں شہر تے عذاب نازل کرنا ہے، ایک پر ماریا تباہ کر دیتا۔
ایک قوم نو عذاب دین دا حکم آیا، جبریل نے فجر ویلے سحری ویلے ایک چیخ ماری۔ میں کتابہ دے اندر پڑھیا کہ پوری قوم گھٹنیاں دے بل زمین دے بر گلی تے ساری جہنم واصل ہو گئی، صرف ایک چیخ ماری۔ کتابہ دے اندر آندہ ہے کہ ایک دن جبریل نے شیطان نو کملی والے دے کولوں گزردہ بیخ لیا، جبریل نے تھپڑ ماریا، مکے چے تھپڑ ماریا تے شیطان نو ہندوستان دے آخری کونے چے ساٹھ دیتا۔ ایک دن حضرت عیسیٰ علیہ السلام نو گلہ کردہ بیخ لیا شیطان دے نل، جبریل نے پھونک ماری تے بیت المقدس ہے چے پھونک ماری تے شیطان نو اے ہندوستان دے آخری کنارے چے ساٹھ دیتا۔ آج جبریل دی طاقت ہے۔ یہودی کہنے لگے کہ انہیں تے ساڑھے تے بڑے عذاب نازل کیتے نہیں تھی تے دشمن ہے ساڑھا۔ میرے نبی نے فرمایا انہیں عذاب آپ نازل نہیں کیتے تو اڑیاں کرتوتاں دی وجہ تو رب نے حکم دیتا۔ کہنے لگے جبریل پھر بھی ساڑھا دشمن ہے۔ اللہ نے اسے پہلے اپنے محبوب تے قرآن نازل فرمایا، فرمایا من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین۔ پروردگار نے فرمایا جیڑا جبریل دا دشمن ہے، جیڑا میرے نبیان دا دشمن ہے، جیڑا ملائکہ دا دشمن ہے، اللہ نے فرمایا من کان عدوا للہ، اللہ نے فرمایا او اللہ دا بھی دشمن ہے، جیڑا جبریل دا دشمن ہے اللہ دا بھی دشمن ہے۔ دوسرے مقام تے فرمایا قل من کان عدوا لجبریل فإنه نزله على قلبك، فرمایا محبوبہ فرما دیو جیڑا جبریل دا دشمن ہے اللہ دا دشمن ہے، ایڈا جبریل میرے اللہ دا پیارا ہے، ایڈا جبریل کملی والے دا پیارا ہے کہ حضرت علامہ یوسف نبانی نے فرمایا انما خلق لخدمت النبی، انہوں اللہ نے کملی والے دی خدمت واسطے پیدا کیتا ہے، انہوں کملی والے دی خدمت لی پیدا کیتا ہے۔ نہ ادھا ترجمہ ہونا انج کران گا دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ، دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ، کہ دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ، دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ، دیکھے کہ جبرائیل ہے دربان دربان مصطفیٰ، دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ۔ آمین۔ جبریل اللہ نے جدو پیدا فرمایا کہ جبریل نے اٹھ کے اپنا وجود دیکھیا، تو اتنا بڑا وجود، اتنی طاقت، اتنا حسن، جبریل اللہ نے اتنا حسن عطا کیتا ہے کہ اس طرح دے کئی سورج، بلکہ میں کتابت پڑھیا جڑا سورج چمکدا ہے نا، اے جبریل دے دونا بھواں دے درمیان متھے چے چمکدا ہے، سورج جبریل دے متھے چے چمکدا ہے، اتنا حسن ہے جبریل ہے۔
جبریل نے جدو دیکھا کہ اللہ نے میرا اتنا بڑا وجود بنایا ہے تو ہن جبریل نو خیال آیا میں اللہ دا شکر نہ ادا کراں کہ انہیں میرا اتنا بڑا وجود بنایا ہے۔ جبریل نے اٹھ کے نہ تے 2 رکعت نماز نفل شکرانہ شروع کر لے۔ 30,000 سال چ جبریل نے 2 نفل پڑھے۔ سبحان اللہ گھر جا کے بولیو کنی دیر سارے بولو کنے 30,000 سال چ جبریل نے 2 نفل پڑھے 15,000 سال چ 1 رکعت پڑھی۔ جبریل نے جدو سلام پھیریا نا تے عرش الہی وال ویکھ کے کہنے لگا جے تو میں نے انجدہ بنایا نا اللہ میں بھی تیری انج دی عبادت کر چلیا نہ کسے کیتی تے نہ کوئی کرے گا میں بھی تیرا انجدہ شکر ادا کر چھڑے۔ اللہ فرمایا جبریل اپنے 2 نفلہ تے ناز تے مان نہ کری۔ عرض کہتی یا اللہ کیا کسی نے میرے نالو سونے نفل بھی پڑھنے نے؟ اللہ فرمایا سونے رہن دے پر آ تیرے 30,000 سال دے 2 نفل ایک پاسے تے محمد نوکر دے 2 نفل ایک پاسے۔ ہن جبریل نے عرض کی تھی یا اللہ میں 30,000 سال چ 2 نفل پڑھے انہاں کوئی 40,000 سال چ 2 پڑھنے نے۔ فرمایا نہیں نہیں انہاں تے بس آنا انہاں تے وضو بھی نہیں ٹھیک طرح کرنا ادھا سکھا تے ادھا گلا۔ تیرا تے خشوع خضوع ایسا ہے کہ تیری پوری توجہ نوافل دے دوران میرے وال رہی۔ انہیں تے نفل بھی پڑھ جانے نے تو دکان دا حساب بھی کر جانا ہے نا۔ ساڑھے نفلہ دا اے حال ہے نا۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بارگاہ ایک بندہ آیا انہیں عرض کی تھی حضور میں کوئی قیمتی چیز کدھرے رکھ کے بھول گیا کو وظیفہ دیو یاد آ جائے۔ آپ نے فرمایا انج کر 1,000 نفلہ دی منت مان لے یاد آ جائے گی۔ اور بندہ چائیں چائیں گیا تھوڑی دیر دے بعد مٹھائی دا ڈبہ پکڑیا تے آ گیا کہنے لگا یاد آ گئی ہے۔ فرمایا نفل کنے پڑھے نہیں کہندہ جے دوجہ ہی پہ پڑھ دا سا۔ آپ نے فرمایا میں نے پہلے پتا سی شیطان تینوں کدو سارے پڑھن دینے سانو جڑی چیز کدرے یاد نہیں ہوندی وہ نماز چ یاد آ جاتی ہے۔ آ ساڈیاں نمازاں دا حال ہے۔ پر قرآن چ رب نے فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ فرماندا برا ہوئے انہاں نمازیاں دا جڑے نمازاں چ بھول جاندے نے او جڑے نمازاں چ بھول جاندے یعنی کہ او نماز اللہ دی پڑھدے ہوندے تے خیال غیر اللہ دے رکھ دے نے۔ فرمایا فویل للمصلین ایسے نمازیاں دا برا ہو جائے۔ جبریل نے عرض کی تھی یا اللہ پر او دے نفت نو میرے نالو پیارے کیوں لگ دینے؟ اللہ نے ارشاد فرمایا جبریل دس تیری بیوی ہے؟ عرض کی تھی یا اللہ نہیں۔ فرمایا تیرے بچے یا اللہ نہیں۔ فرمایا تینوں کاروبار دی فکر یا اللہ نہیں۔ فرمایا دس تینوں کھان پین دی فکر ہوئے؟ عرض کی تھی یا اللہ کوئی نہیں۔ اللہ نے فرمایا جبریل نہ تیری بیوی نہ تیرے بچے نہ کاروبار نہ کھان پین دی فکر ہے۔ فرمایا تو تے نفل پڑھے میرے بعد توجہ کر کے پڑھ لے 30,000 سال جی پڑھ لے۔ فرمایا جدو محمد نوکر نے آنا ہے انہیں بیوی چھڑ کے آنا ہے بچے چھڑ کے آنا ہے کاروبار چھڑ کے آنا ہے کھانا پین دی فکر چھڑ کے آنا ہے۔ فرمایا جبریل دس تیرے 30,000 سال بیکھا کہ محمد نوکر دیاں قربانیاں۔ فرمایا ہم تیرے 30,000 سالہ نو ویکھاں کہ یار دے نوکر دیاں قربانیاں ویکھاں۔ تو گرامی قدر حضرات جبریل نے 2 شکرانے دے نفل پڑھے انج دے پڑھے نہ کوئی پڑھ سی نہ کسے پڑھے ہومن گے۔ جبریل امین علیہ السلام نے ہون نفل پڑھے اے تے ہو گئی او دے وجود دی تخلیق۔ عمر کنی بڑی معروف قصہ ہے بڑی معروف روایت ہے
کہ جبریل امین علیہ السلام میرے نبی دی بارگاہ وچ آئے تھے، آ کے عرض کی تھی یا رسول اللہ تہاڈی عمر کتنی ہے؟ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل پہلے تو اپنی عمر دسنا۔ آکھیا میں وڈاں کہ تسی وڈے ہو؟ سوال ویکھو، میں وڈاں کہ تسی وڈے ہو؟ حضور دے چاچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ، آپ نو کسی نے پوچھا کہ تسی نبی کریم دے چاچا جان لگ دے ہو تے عمر وچ تے حضور جڑے لگ دے ہو، تے تسی وڈے ہو کہ حضور وڈے نے؟ حضور دے چاچا کو سوال کیتا گیا تسی وڈے ہو کہ حضور وڈے نے؟ آپ نے ارشاد فرمایا پیدا میں پہلے ہویا ساں پر وڈا کملی والا یہ ہے۔ اور نہیں بولے یار تسی سبحان اللہ، جواب بھی دے دیتا تے ادب بھی رکھ لیا۔ فرمایا پیدا میں ہی پہلے ہویا پر وڈے تے کملی والے ہی نے نا۔ ہن جبریل نے عرض کی تھی میں وڈا کہ تسی وڈے ہو؟ فرمایا پہلے تسی دسو نا تسی کدوں دے ہو؟ تو جبریل امین علیہ السلام نے عرض کی تھی اے سید عالم صلی اللہ علیہ وسلم عمر دا تے نہیں پتا، پر آ کائنات بنن تو پہلے اللہ نے جڑے اپنے عرش دے اوتے پردے لٹکائے نے نا، اس سات حجاب نے، سات پردے نے، انہاں چو جڑا چوتھا پردہ ہے نا، اس چوتھے حجاب دے اندر ایک ستارہ طلوع ہوندا ہے۔ اس ستارہ 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا ہے۔ تے جبریل بڑے ناز نہ عرض کیتی تواڈیاں زلفاں دا صدقہ نو میں 72,000 باری ویکھیا ہے۔ اس 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا، اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے۔ سبحان اللہ کہنے سے 5 ارب 4 کروڑ سال جبریل دی عمر بن دی ہے۔ جبریل عرض کر دینے یا رسول اللہ ہن آپ ہی غور فرما لو کہ میری عمر کتنی ہے؟ نبی کریم نے فرمایا آج جدوں دا میں دنیا تے آیا تو تارا ویکھیا ہے؟ کہنے لگا نہیں ویکھیا۔ کولین والی نے فرمایا بعزت ربی انا ذالک الکوكب۔ کولین والی نے فرمایا جبریل مینوں اپنے رب دی عزت دی قسم ہے، انا ذالک الکوكب، فرمایا جیڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نام ہی محمد، فرمایا جیڑا تارا تو ویکھدا رہیا ہے اس تارے دا نام ہی محمد ہے۔ پتہ لگیا جبریل دی عمر تے 5 ارب 4 کروڑ سال ہے، پر جدو کملی والے دی واری آئی میرے نبی نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نوری، فرمایا جابر یاد رکھی تیرے رب نے پوری کائنات ہر چیز تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور دے نال بنایا۔ عمر 5 ارب 4 کروڑ سال ہے پر جبریل پھر بھی بعد چ بنیا، محمد پہلے ہی بنیا قرآن چ۔ ہن بولو سبحان اللہ۔ جبریل پھر بھی بعد چ بنیا۔ ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کولو، تسی سارے نہیں بولے نہیں تے کروا میں دینا سی۔ اور اچھا بولو سبحان اللہ، جنیا مانگو بولو سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے نور نبی دا اوس دلے دا آدم اجے ہویا اولی آخر تمہیں پاسے او
آپ مل کھلویا والاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم اول آخر دویں پاسے او آپ مل کھلویا آمین۔ ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ وچ، حضور علیہ السلام نے فرمایا جبریل کنی کو طاقت ملی، کو تعارف کرا، عرض کرتا یا رسول اللہ بس ایک پر کھول دے مانا تے ساری کائنات میرے پردے سائے تھلے آ جاندی ہے۔ علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں جبریل کہہ کے چلے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور تے نا عجیب تاثرات نے۔ اللہ فرمایا محبوبہ کیوں؟ عرض کی تھی یا اللہ انہوں میری خدمت لی پیدا کی تھی، اے میرا خادم ہے، میں دا مخدوم ہاں، ایک پر کھولے تے پوری کائنات پردے سائے تھلے آ جاندی ہے، اے دے مقابلے چ منوں کی دیتا ہے۔ اللہ فرما سونے او خادم ہے تو مخدوم کائنات ہیں، تے پر کھولے تے پوری کائنات دے پردے سائے تھلے آندی ہے نا۔ فرمایا سونے محشر دے میدان وچ جدو کوئی سایہ نہیں نہ ہونا تو اپنی زلف دا ایک وال کھول دے میں سارے گناہگار تیری زلف دے سائے تھلے کر کے معاف کر دے میں، تو بس ایک زلف دا وال کھولے سارے گناہگار تیری زلف دے سائے تھلے کر کے معاف کر دے مانگا۔ ہن جبریل میرے آقا علیہ السلام دی بارگاہ چ بیٹھے تھے، حضور نے فرمایا جبریل طاقت کنی کو پرواز کیسی ہے؟ عرض کی تھی یا رسول اللہ میں انسان دی اکھ جھپکن دی دیر تک سدرہ تو لے کے تے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لینا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جبریل کدے پوری رفتار نال بھی کدے اڑیا؟ عرض کی تھی یا رسول اللہ زندگی چ 4 ہی موقع آئے نے کہ جدو پوری رفتار نہ دوڑنا پیا۔ فرمایا کدوں؟ عرض کی تھی یا رسول اللہ پہلا او موقع سی جدو اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے نمرود نے چیخا تے آگے چ سٹیا نا تے حضرت ابراہیم نے مجنیق چ ڈال کے مشین چ ڈال کے نا وہ جڑی کرین وانگو بنا کے انہاں دور کھلو کے حضرت ابراہیم نے آگے چ سٹنا سی۔ جبریل کہندے نے یا رسول اللہ اس ویلے جدو حضرت ابراہیم نے مجنی کے چرا کہتے نمرودیاں نے سٹیا اگول، ابراہیم علیہ السلام ہوا چ اگول جا رہے، میں سدرہ تے بیٹھا، اللہ دی قدرت دی آواز ہے جبریل جلدی دوڑ جا، میرا ابراہیم آگے وچ جا رہے آئی، میرے یار دے پہنچا تو پہلے پہنچ جاؤ۔ عرض کی تھی کملی والے میں سدرہ تے اڑیا جنت چ گیا ہوں، جنت دا تخت لے کے ابراہیم دے آگے وچ پہنچا تو پہلے میں پہنچ گیا۔ اجے ابراہیم نہیں پہنچے تھے میں پہنچ گیا۔ فرما دوسری باری کدو؟ عرض کی تھی یا رسول اللہ جدو اسماعیل نو لٹا کے نا تے سینے تے گوڑا رکھ کے چھری حلق تے رکھ کے جدو ابراہیم پھیرن لگے نا تے میں سدرہ تے بیٹھا۔ عرض کی تھی کملی والے اللہ دی آواز جبریل جلدی دو، عرض کی تھی ماں زاغ دینا نہ بالے آؤ، اس ویلے جڑے ویلے ابراہیم چھری پھیرن لگے میں جلدی نال سدرہ تو جنت چ گیا، جنت دنبا لے کے آیا، اجے چھری پہ میں شروع بھی نہیں ہوئی، میں اسماعیل دے پاؤں کھچ کے او دی جگہ دنبا لٹا دیتا۔ اچھا تیسرا
آمین بھائی آمین آمین عرض کی دی کملی والے تیسرا بیلا آیا جدوں اللہ دے نبی یوسف نو ویراں نے کھوے جو سڈیا اللہ دے نبی دا رسا کٹیا گیا جبریل کہندے نے کملی والے یوسف پانی والے آ رہے میں سدرہ تے بیٹھا اللہ دی آواز جبریل جلدی دوڑ عرض کی دی کملی والی آؤ سدرہ تو جنت گیا جنت دا تخت لے کے اجے یوسف پانی تک نہیں پہنچے میں پہلے پہنچ دیوالی نے فرمایا جبریل چوتھا کیڑا مقام عرض کی تھی کملی والے آل جدو میدان احد دے اندر تہاڈا ہونٹ مبارک زخمی ہویا ایک خون دا قطرہ مبارک نکلے او قطرہ زمین وال ٹریا میں سدرہ تے بیٹھا اللہ فرمایا جبریل جلدی دوڑ یہ میرے یار دا خون دا قطرہ زمین تے ڈگے پہ آؤ قیامت تک زمین تے سبزہ پیدا نہیں ہوئے گا عرض کی تھی کملی والی میں سدرہ تو دوڑیا اجے خون دا قطرہ زمین دے قریب آیا انو تلیاں تے چکلیا سی نوجوانو جمعہ پڑھنو نوالے ہو جبریل محمدی خدمت لی پیدا کیتا گیا ہے کہ جے خادم ایڈی جلدی آ جاندے پھر آواز ماری ہے مدینے والا بھی آ جاندے جبریل آ سکتا ہے اور سنی ماں دا پتر بولے سبحان اللہ جے خادم آ سکتا ہے اور ایک قدم چمن والا آ سکتا ہے تے جے سونے نو آواز ماریے تے پھر او جے دے قدم جبریل چمتا ہے کیا سونا نہیں آ سکتا اللہ نے او دے خادم نو احسانہ دیتی یعنی دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ جبریل گل سنا ماں اور اچھا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں حضرت جبریل امین علیہ السلام ایک دن حضرت موسیٰ نو ملنا آئے سامری جادوگر ایک درخت دے پیچھے چھپ کے تے ملاقات پہ ابیک سامری جادوگر بھی سی تے سنیارہ بھی سی جیولر سنیارہ اس دورے حضرت موسیٰ کلیم تے جبریل دی ملاقات ہوئی نا تے جبریل جڑی گھوڑی تے بیٹھ کے آئے نا جدو جبریل دی گھوڑی نے پرواز کی تھی نا تے انہیں ویکھ لیا کہ جتھے گھوڑی دے قدم لگے سامنا اتھے سبزہ اگایا جتھے جتھے قدم گھوڑی دے لگے اتھے سبزہ موسیٰ ادھر چلے گئے جبریل ادھر چلے گئے تے سامری نے کی کیتا او جتھے جبریل دی گھوڑی دا پیر لگا سی نا کھر لگا سی اتھو مٹی اٹھا لے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم تا جدو تورات نازل ہونی سی اللہ نے فرمایا 40 دن اعتکاف کرو کوہ طور تے تو انو تورات دے مانگے اعتکاف کرن چلے گئے سامری جدو کرنے کی کیتا کہ ایک گائے دا بچہ بنایا سونے دے نال بچڑا تے قوم دے سامنے رکھ کے کہنے لگا اگر یہ بچڑا گلاں کرے تے زندہ ہو جائے تے یہ دی پوجا کرو گے انہاں کیا کرانگے اجے میں ہندوستان دے اندر گائے نو اپنی ماں تسلیم کر دینا ماں کہندے نے ماتا گاؤ ماتا پھر وہ دی پوجا بھی کر دینے وہ دا معذ اللہ پیشاب بھی پین دینے یہ روایت اتھو شروع ہوئی سامری نے آکھیا کہ میں گائے دا بچڑا بناما لگا تے انہوں میں زندہ کر دے وہاں گا پوجا کرو گے انہاں کیا کرانگے انہیں اجڑی جبریل دی گھوڑی دے پیر دی مٹی سی نا وہ چھپا کے تے اس بچڑے دے منہ چ ڈالی وہ زندہ ہو گیا موسیٰ علیہ السلام جدو 40 دن بعد قوم میں چاہے تھے آپ نے آکے ویکھیا کہ قوم ساری بت پرستی کر رہی گائے دی پوجا کر رہی 40 دن نبی قوم تو دور رہے تھے قوم پچھو بت پرست ہو گئی ایتھے کملی والے نو پردہ کیتے 1500 سال ہو گئے نے ہائے ہائے واہ مدینے دے تاجدارہ تیری تبلیغ دے انداز تو صدقے جہاں رب دی انج دی پہچان کرائی ہن کوئی خدائی دا دعویٰ کردہ ہی نہیں یہ کر لوے تے انہوں آپ ہی شرم آ جاندی ہے اے میرے نبی دی تبلیغ ہے
اللہ دے نبی حضرت موسیٰ کلیم جدو قوم میں چاہے تھے ویکھیا قوم بت پرستی کر رہی انج کر کے نبی نے عرض کی تھی یا اللہ یہ کیڑا خط ہے قوم نہ تے ناراض ہوئے جڑا ہوئے پر اللہ نے عرض کی تھی یا اللہ گائے دا سونے دا بچڑا یہ زندہ کیوں ہو گیا اللہ نے رجاء فرمایا موسیٰ کلیم علیہ السلام اس ظالم نے جبریل دے گھوڑی دی پیر دی مٹی لے کے دے منہ چ ڈالی نوجوانوں پتہ چل گیا جبریل دی گھوڑی دے پیر دے مٹی دے وچ زندگی ہے او دی گھوڑی دے پیر دی مٹی دے وچ زندگی ہے جبریل دی گھوڑی دے پیر دی مٹی دے وچ زندگی ہے جبریل محمد دے پیر چم دے تے جدی گھوڑی دے پیر دی مٹی وچ زندگی ہے جدے جبریل قدم چم دے او محمد کیویں مر سکدے